اج تک الجمعہ اتھے نبی سائیں پہلا جمعہ پڑھایا قباء مدینے دے دوران اے ہجرت والے سفر دے وچ حضور مدینہ دے وچ جمعہ پڑھایا جمعہ پڑھا کے حضور مدینے والے پاس روانہ ہو گئے ہن ایتھوں میلاد شروع ہو گیا جلے قبیلہ بنی سالم تو اگاں روانہ ہوئے کچھ فاصلے دے اوتے قبیلہ بنی نجار آئی ایک قبیلہ بنی نجار حضور دے دادا سائیں عبدالمطلب دے نانکے حضرت عبدالمطلب سائیں دے نانکے جڑے ہن او قبیلہ بنی نجار دے نال تعلق انہاں جلے خبر پہنچی سارے خاندان دے وچوں جڑا لال پیاں دے نبی اج کہیں خاندان حافظ بن ونجے چنگا خاندان ہوئے کیڑا خوش ہوں عالم ہوئے کوئی تے او خاندان خوش نہ ہوئے جنہاں دے خاندان دے وچ او ذات ہے جڑا نبیاں دا امام ہے جلے پتہ چلا حضور بیان ایک قبیلہ بنی نجار دے لوگ علامہ عبدالمصطفیٰ آزمی فرمیندن تلواراں جا کے آئے استقبال پروٹوکول دے نال تلوار چاہیے دن ہتھیاراں چاہ کے آئے انہاں دو صفاں بنا لیاں ایک سجے ایک کھبے درمیان دے جو حضور پہویں دل باہر تلواراں دے پروٹوکول دے نال قبیلہ بنی نجار حضور دے نال پیاویں دے درمیان دے جو حضور دی ڈاچی پہویں نہیں آئی ہن انہاں تعارف شروع کرا دیتے سنا سا عبدالمطلب سائیں دے نانکا خاندان ہے قبلہ مہربانی فرماؤ سارے گول رہو پچھلے بنی سالے مالے آجان سارے گول رہو اگو مدینے آلے جڑے لوگان علامہ عبدالمصطفیٰ آزمی اتھو تاکہ لکھ چھوڑیا آپ فرمیدن مدینے دے ویچو اتنی حضور دے محبت آلے لوگان جڑیاں عورتہ پردے دے اندر رہ دیان اس رات گھروں نکل کے مکانہ دیاں چھتاں دے چڑھ گیاں لوگ عورتہ مکانہ دیاں چھتاں دے چھوٹیاں چھوٹیاں بچیاں مدینے دیاں گلیاں دے اندر اور بزرگ اور ضعیف مدینے دے راہ دے ہوتے حضور دے انتظار چن جلے مدینے دا شہر شروع آیا علاقہ مدینے دے داخل ہو گئے لوگ آگئے کوئی آکے سونا میرے کول آونجو کوئی آکے سائیں میرے کولوں آونجو میرے پاک نبی جلے ہر کہیں دی محبت ڈٹھی حضور فرمایا اسا فیصلہ نہیں کریں دے ای کرو میری ڈاچی دی مہاری دے گل دے اندر ول چھوڑو جتے ڈاچی بائے ویسی محمد اٹھائیں رہ ویسی ٹھیک پڑھ دے بیٹھا ملا دیا آگی تائیں غلط ہوئے تو دسا ہے حضور فرمایا یہ مہار وال چھوڑو اے جتے باسی محمد اٹھائیں راس ڈاچی دی مہار ولی گئی اور ہر کہیں دیا نظران ڈاچی آلے پاس دلج دعا ودے منگ دن سارے گھر آوے آج قبلائی میں سوچ آستان آلیا بارو شریف تو کوئی صاحبزادہ آونج ہر مرید دی خیر شو سی میرا پیر آج میرے کول آوے آج دا کھانا میرے کول کھاوے کوئی آستان آلا گولا دعا آونج ہر مرید دی خیر شو سی تے نال ایمان دے سوچی تھائیں جذبے نہیں جھلین دے تے جنہ دا مہمان نبیان دا امام پیا بننا جڑا کائنات عالم دا تاج دارے ہر کہیں دی خیش ہے ڈاچی میرے دروازے تے آکے بائے ونیا لیکن واہ ابو ایوب انصاری تیری عظمت نو لکھاں سلام ہوئن اے حضور دی ڈاچی چل دی ابو ایوب انصاری دے گھر دے اگو بائے گئیں جتھے آج مسجد نبوی شریف ہے ہی دے نال حضرت ابو ایوب انصاری دا گھر رہی سنی ودے ہو سو کہ ابو ایوب انصاری دی جھوپڑی آئی سنے میں بلا کہہ رہا ہوں جھوپڑی کہنا دو منزلہ مکان ہے یہ تو نہ غلط سنی مدد جھوپڑی دے دو منزلہ کوئی نہیں ہوندی ابو ایوب انصاری دے دو منزلہ مکان ہے جلے اتھائیں دیرہ لایا اور آپ سوچو جن دروازے تے ڈاچی بائے گئی ابو ایوب انصاری پہلے روندہ ودا دل دعائی حضور میرے کول آمن مدینہ طیبہ دے وچ سب تو زیادہ عالی شان اور سونا مکان ابو ایوب انصاری دا جلے حضور دی جلوہ کرنی ہو گئی ابو ایوب انصاری دی خوشی دے کیا کہنے دل باغ ہو گئے حضور دی اجازت دنال سامان جایا
ہن حضرت ابو ایوب انصاری عرض کریں یا رسول اللہ تساں تیرا اتلی منزل تے لاؤ سونا تساں اتلی منزل تے تیرا لاؤ ہن سن نبی سیدہ فرمان میرے آقا فرمایا ابو ایوب انصاری اگر دوجھی منزل دے اوتے تیرا لاؤں جڑے لوگ ملاقات واسطے آسن انہاں دے واسطے مشکل بن سی سرکار فرمایا سا تلویں منزل وچ رہنا پسند کرے سو حضور تلویں منزل تے تیرا لایا نظام چلدا رہی کئی دیہاڑے گزرے سرکار فرمایا مسجد بنانی ہے سبحان اللہ اتھائی نال مسجد بنو نماز پڑھن واسطے دشواری ہوندی ہے کہ جتھے مسجد نبوی کھڑا ہن تے بہت وسیع ہے یہ جگہ ہی دے وچ کچھ کھجیاں دے درختاں کچھ لوگاں دیاں قبراں اتھائیاں اور مشرک لوگاں جنہاں دیاں قبراں اتھائیں کھجیاں دے درختاں کچھ وچ کھنڈراتاں سرکار نو دسیا گیا یا رسول اللہ اے جگہ میرے کریم آقا فرمایا پتہ کرو کیندی ہے جلے پتہ کرایا گیا مدینے دے دو یتیم بالان جنہاں دیو جائی سرکار فرمایا نا بالانو صدو بال صدیق آ گئے حضور فرمایا اساں مسجد بناونی ہے انہاں کے سونا اساں جگہ دینے آئے اساں مفت جگہ دینے آئے اگر حضور مسجد بناویں تا میرے کریم آقا فرمایا بال یتیمن بھاویں مسجد بناونی ہے زمین مول لونی ہے حضور نے فرمایا مسجد مول لونی ہے جا ہن آکھیا اساں پیسے نہیں لونے حضور فرمایا اساں مفت نہیں لونے آخرکار پیسے مک گئے ہن مسجد نبوی دی زمین پہ لوی جگہ کتنی آئی 54 گز چوڑائی آئی 60 گز لمبائی آئی اس دور دے وچ جلے حضور مسجد بنائی 60 گز لمبائی 54 گز چوڑائی 60 گز لمبائی 54 گز چوڑائی اے مسجد دی زمین انہاں ویچی میرے آقا فرمایا صدیق جی یا رسول اللہ سرکار فرمایا زمین دے پیسے بھرن صدیق آدھے سونا میرا سارا کچھ تیرے نا تو قربان ہے ہن اج کل جڑا صدیق دے روزے تے ونجے جڑا مسجد نبی ونجے مسجد نبی نماز پڑھ کے آوے وت اتھو آ کے سواری تے ونجے وت اڈو آ کے صدیق دے خلاف ہی بولے کچھ شرم کر مسجد نبی اوے جنی زمین صدیق دی مل خرید